السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو بھائیو، اللہ تبارک و تعالی دی رحمت دے نال آپ دوست احباب خیریت اور عافیت دے نال ہو سو۔ میرے بھائیو دوستو، اج آپ دوستیں کو ایہو جے بزرگ دی لاش جنازہ لکھے سوں، جڑا بزرگ اتنا خوش نصیب، جڑا جو نماز پڑھدا پیا سجدے اندر، سجدے دے وچ اللہ تبارک و تعالی کو پیارا تھیا گے۔ واحد بخش این شخص بزرگ دا نام ہے، حالانکہ یہ بزرگ مسجد بڑھوائے کہیں کنے 1 روپیہ ادھارا نہیں چاہتا۔ میرے دوستو بھائیو، یہ روزانہ ایندے وارث ایندے پوتر ڈیلی روزانہ سویرے سویرے اٹھیندے ہن، وضو بھی کرویندے ہن تے وہ اے والا نماز پڑھدا۔ کل جمعہ سویرے دی نماز ایکو اٹھائے نے، این وضو کیتے، وضو کرتے نماز پڑھے سی، فرضیں دے وچ سجدے دی حالت دے اندر اللہ تبارک و تعالی کو پیارا تھیا گے۔ ہن دیکھو، سب تو پہلی گال تا یہ جو ہر بندہ یہ دعا منگے جو اللہ سنگیاں ساکوں بھی ایہو جہی موت دیویں۔ تے دوستو بھائیو، خوش نصیب بندے ایہو جے ہوندن جڑے جو ایہو جہی موت گھن دن۔ ہن کل دا ایک واقعہ پیش آئے، ایک وہ بھی بزرگ ہا، اون کیا کام کیتا، ایک شراب دی بوتل چاہتے کلو کنے زیادہ ہی او پی چھوڑے، وہ جرے ویلے منٹل تھیا بیٹھا بال گھا دو گین، انہیں آکھے جو ابا کھیر لاندا پہ کھیر چاہ دیں، اون کیا کام کیتے، وہ شراب جو پیتی بیٹھا اون دا دماغ ٹکانے ہی کہنا، تقریباً 5 یا 7 کلو کھیر لا تھا، وہی کنے کی پی چھوڑے سی تے وہ فوت تھی آگے۔ تے دوستو بھائیو، ہن دیکھو کہ ایہو جے جنازے بھی ہوندن، این شخص دا جنازہ دیکھو نماز دی حالت وچ اللہ تبارک و تعالی کو پیارا تھیا گے۔ گزارش التماس ہے جو سب تو پہلی گال تا یہ جو دعا کرو کہ اللہ تبارک و تعالی ہر مسلمان کو نیک کام کرن دی توفیق عطا فرماوے، تے این دے بعد ایہو جہی موت واسطے دعا بھی منگو، ایہو جہی موت کیتے کم بھی سونے ہونے چاہیے۔ تے یہ صدقہ جاریہ کیتی گئے، ایک مسجد بڑھوائی سی، اون مسجد کیتے لوگ جڑے ہیں وہ نماز بھی پڑھ سن، اون دا جڑا اجر ثواب ہے وہ بھی این شخص دو مل سی پیا، او سی پیا۔ صدقہ جاریہ کچھ ایہو جہاں چیزاں ہیں، مسجد، نلکا، درخت وغیرہ، اے ہیں صدقہ جاریہ۔ کوشش کرو اللہ تبارک و تعالی ایہو جے سونے کام کرن دی توفیق عطا فرماوے اور این دے کنے علاوہ حق حلال دی موت عطا فرماوے۔ آمین آمین ثم آمین۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔